والصلاة والسلام على رسوله النبي الكريم شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له ولا مثل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا بالذكر لما جاءهم وإنه لكتاب عزيز لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه تنزيل من حكيم حميد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اس مسئلے اتے اتفاق ہے کہ اے دین اسلام اور اے شریعت اور اے کتاب قرآن مقدس یہ آخری دین، آخری شریعت اور آخری کتاب ہے، اور حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری رسول ہے۔ آپ کے بعد کوئی رسول، کوئی نبی نہیں آونا، قرآن مقدس دے بعد کوئی کتاب نہیں آونی، اور اس شریعت اور اس دین دے بعد کوئی دوسرا دین یا کوئی شریعت نہیں آونی۔ اللہ تعالیٰ نے جس طرح نبوت کا سلسلہ بند کر دیتا ہے، اسی طرح اللہ تعالیٰ نے دین اسلام نو کامل اور مکمل کر کے نویں
قانون یا نویں احکامات دے آمن دا سلسلہ بھی اللہ نے بند کر دیا۔ قیامت تک شریعت بھی ایہا چلنی ہے، دین اسلام دے احکام بھی یہی قائم راوڑن اور نافذ راوڑن، اور کتاب قرآن مقدس بھی یہی قیامت تک قائم اور محفوظ راوڑی۔ اس واسطے اللہ تعالیٰ نے جس طرح حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت نو قیامت تک محفوظ رکھا ہے، اسی طرح اللہ نے قرآن مقدس نو بھی قیامت تک محفوظ رکھا۔ چونکہ دین مکمل ہو چکا ہے، شریعت مکمل ہو چکی ہے، احکامات سارے مکمل ہو چکے ہیں، قانون تے ضابطے سارے مکمل تے کامل ہو چکے ہیں۔ اس واسطے نہ کوئی نویں شریعت دی ضرورت ہے اور نہ نویں قوانین تے ضابطے تے قاعدے دی ضرورت ہے اور نہ نویں کتاب دی ضرورت ہے، چونکہ اللہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کامل اور مکمل نبوت عطا فرمائیے اور تمام نبیوں کو اعلیٰ اور افضل نبوت عطا فرمائیے۔ اسی طرح قرآن پاک بھی تمام کتابوں کو اعلیٰ اور افضل کتاب ہے۔ اس واسطے اللہ تعالیٰ نے قیامت تک جس طرح نبی دی نبوت نو قائم تے محفوظ رکھنا ہے، اسی طرح قرآن پاک نو بھی اللہ نے محفوظ رکھنا ہے۔ اس دا اعلان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی اپنی زبان پاک نال فرمایا ہے، اور اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر بھی اس چیز دا اعلان کیا۔ چونکہ دین بھی محفوظ ہے اور قرآن پاک بھی محفوظ کتاب ہے، اللہ تعالیٰ نے اس دی حفاظت دا خود ذمہ اٹھایا، اور جس چیز دی حفاظت دا ذمہ اللہ آپ اٹھاوے، دنیا دی کوئی طاقت اس نو گزند یا نقصان نہیں پہنچا سکتی۔ ہزاراں واقعات ایسے تاریخ دے اندر گزر چکے ہیں کہ جس دی حفاظت اللہ نے کرنی چاہیے، پوری دنیا اس نو مٹاون تے تل گئی ہے، مگر اس نو کوئی مٹا نہیں سکا۔ دنیا دی سب تو بڑی طاقت، سپر طاقت جڑی اس دور دی منی منائی طاقت آئی، اگر اس نے بھی یہ فیصلہ کیتا ہے جو اس چیز نو میں مٹا دیواں دنیا تو، وہ آپ مٹ گئی ہے مگر اس نو نہیں مٹا سکتی۔ موسیٰ علیہ السلام دے مقابلے فرعون آیا نا تے حضرت موسیٰ علیہ السلام نو ختم کرنا چاہے، حالانکہ اجے تک موسیٰ علیہ السلام دا بچپن دا دور ہے، دنیا تے پیدا ہوئے تے فرعون نو خبر پہنچی ہے بنی اسرائیل دے گھر دے اندر بچہ پیدا ہو، جس بچے دی بھی اس نو خبر پہنچی ہے اس نے فوری طور تے اپنے کارندے بھیج کے اس بچے نو ذبح کرا دیا، مگر اللہ نے چونکہ موسیٰ علیہ السلام دی حفاظت دا ذمہ خود لیا، فرعون دیاں ساریاں
طاقتاں دھریاں دیاں دھریاں رہ گئیں، اس دے فیصلے سارے ناکام ہو گئے، اس دے ارادے سارے ناکام۔ موسیٰ علیہ السلام نو کوئی نقصان نہیں پہنچا، بلکہ اللہ نے اپنی سمدیت بے نیازی دا مظاہرہ اس انداز نال دکھایا دنیا کہ حضرت موسیٰ علیہ السلام نو فرعون دے گھر وچ پالے، خود فرعون کو حفاظت کرائی۔ اللہ نے یہ دنیا نو دکھایا جو جڑی چیز دی میں حفاظت کراں اس نو کوئی نقصان نہیں پہنچا سکتا، بلکہ وہ چیز جڑی اس نو نقصان پہنچاون والی ہوندی، اس دی دشمن تے مخالف ہوندی ہے، اسے نو میں اس دی حفاظت دا ذریعہ بنا دیا۔ ابرا آیا بیت اللہ نو مٹاون واسطے، ہاتھی لے کے بڑی تیاری نال، بڑے کروفر نال، بڑے تکبر نال، بڑے غرور نال کہ میرے سامنے کیا ہے بیت اللہ خانہ کعبہ، میں اپنے لشکر نو لے جا کے تے اس دی اٹ نال اٹ وجارے بڑی، اس دے وام و گمان وچ بھی یہ چیز نہیں آندی جو میری اٹ تے اٹ نال وج جاونی ہے، میری تباہی تے بربادی ہو جاونی ہے، مگر اس اللہ دے گھر دی ایک اٹ نو بھی کوئی نقصان نہیں پہنچا سکتا۔ دنیا نے مشاہدہ کیتا اس چیز، اللہ نے انہیں نہیں اعلان کیتا الم ترا کیف فعل ربک باصحاب الفیل، کیا تے نہیں ہے ویکھی چیز، اے تماشا تے اے اللہ دی قدرت دا مظاہرہ تے نہیں ویکھیا، کیف فعل ربک باصحاب الفیل، تیرے رب نے ہاتھی والاں دا کیا حال کیا، الم یجعل کیدہم فی تضلیل، اللہ نے انہاں دیاں ساریاں تدبیراں، سارے ارادے، انہاں دیاں ساریاں طاقتاں اللہ نے خاک وچ ملا کے رکھ، وہ اتنا بڑا شہنشاہ ہے، آدنا اللہ دی لاٹھی بے آواز ہے۔ کیا مطلب ہے اس دا؟ اللہ جلے ارادہ کردا ہے کسے کام دے کرن دا تا دنیا نو خبر بھی نہیں ہوندی، وچے وچے اللہ دے ارادے چل جاندے تے اللہ دا حکم پورا ہو جاتا۔ حضرت ابراہیم علیہ السلام نو نمرود نے جلاون دا ارادہ کیتا کہ ابراہیم نو راکھ کر دیو، جلا دیو، مگر اللہ نے بچاون دا ارادہ کیتا، فیصلہ کہندا چلا، ارادہ کہندا چلا، تدبیر کہندی کامیاب ہوئی، اللہ دی تدبیر کامیاب ہوئی، آگ دے اندر پہنچا کے بھی اللہ نے محفوظ رکھا۔ اللہ فرماندا ہے میرے سامنے تا کوئی بات مشکل ہے ہی نہیں، جے آگ نو بجھا دیواں تا بھی میں قادر ہاں، تے آگ نو اگر جلدا رکھاں تے وقت ٹھنڈا کر کے ابراہیم نو بچا کے نہ وقت بھی میں قادر ہاں۔ اللہ دی قدرت دے سامنے کیا بات مشکل ہے؟ اس اللہ نے جس نے موسیٰ علیہ السلام نو فرعون دے گھر رکھ کے اس نو محفوظ رکھیا تے موسیٰ علیہ السلام دی حفاظت فرمائی، اس خدا نے جس خدا نے ابرا بادشاہ نو تے اس دے ہاتھیاں نو تے اس دے لشکراں نو ناکام کیتا، نیست و نابود کیتا، بیت اللہ دی حفاظت کیتی، جیڑا بیت اللہ جو خانہ کعبہ اج تک محفوظ ہے اور قیامت تک محفوظ رہنا ہے۔ اسی طرح ابراہیم علیہ السلام دی جس خدا نے حفاظت کیتی، آگ دے چشے دے اندر بھی ابراہیم علیہ السلام دے ایک وال پاک نو بھی اللہ نے نقصان نہیں پہنچن دیتا، اسے خدا نے قرآن پاک دی حفاظت دا بھی ذمہ آپ لے۔ اس واسطے دنیا دیاں طاقتاں ساریاں جمع ہو کے بھی قرآن پاک نو نقصان پہنچاونا چاہویں، قرآن نو دنیا تو مٹاونا چاہویں، قرآن پاک نو مکمل قرآن نو دنیا تو ختم کرنا تا بہت دور دی بات ہے، ایک قرآن دا لفظ بھی نہیں ختم کر سکتے۔ یہ سارے واقعات اس بات دا ثبوت ہیں، اس بات دی گواہ ہیں، گواہی پیش کر رہے ہیں، جو جڑی شے دی حفاظت اللہ کرے اس نو کوئی نہیں مٹا سکتا۔ قرآن محفوظ ہے، قیامت تک محفوظ رہنا ہے، اور قیامت تک محفوظ بھی رہنا ہے تے اسی طرح قیامت تک کامل تے مکمل بھی رہنا ہے۔ حفاظت تا ہی ہے نا،
جو قرآن پاک دے اندر کوئی تبدیلی نہ آ سکے، مکمل طور تے بھی دنیا تو ختم نہ ہوئے تے پھر قرآن پاک دے وچ تبدیلی بھی نہ ہوئے تا حفاظت ہے۔ اللہ تعالیٰ نے نہیں اعلان کیتا قرآن پاک نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اساں اتارن والے ہیں اس ذکر نو، اساں ہی اتارے ہے ذکر، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، تے اساں ہی اس ذکر دی حفاظت کرنی، جویں اتارن تے قادراں انہیں کر کے قرآن دی حفاظت کرن تے بھی قادراں۔ قرآن پاک پہلے لوح محفوظ چاہی، اتھو اللہ نے اتاریا محمد پاک دے سینے پاک اتے۔ اللہ کریم فرماندا ہے جویں لوح محفوظ آئی کوئی اس نو نقصان یا گزند نہیں پہنچ سکدا، اسی طرح محمد پاک دے سینے پاک دے اندر آمن نال بھی قرآن پاک محفوظ ہے، لوح محفوظ دے اندر بھی قرآن محفوظ تے محمد پاک دے سینے دے اندر بھی قرآن محفوظ تے جلے نبی پاک دی زبان نال امت تک پہنچیا، اللہ پاک نے ود صحابہ کرام نو قرآن دی حفاظت دا ذریعہ بنا چھوڑیا، قرآن دی حفاظت دا ضامن بنایا۔ پہلے لوح محفوظ قرآن دی محافظ آئی، ود محمد پاک دا سینہ قرآن دا محافظ بنیا، ود صحابہ کرام دے سینے قرآن دے محافظ بنے۔ جویں لوح محفوظ دے اندر کسے دا ہاتھ نہیں پہنچ سکدا، جو اتھے ون کے کوئی قرآن پاک دے اندر تبدیلی پیدا کریا، کوئی قرآن دے اندر تغیر پیدا کریا، اللہ پاک نے فرمایا اے ایسی کتاب قرآن جو میں اللہ پاک نے اس نو قیامت تائیں محفوظ رکھنا ہے۔ اس واسطے دی حفاظت دے بڑے زبردست انتظام کیتے، لوح محفوظ قیدی مجال ہے جو اتھے کوئی ہاتھ پہنچ سکے، وہ تو ایسی تختی ایسا مقام ہے جتھے نہ کوئی فرشتے دا ہاتھ پہنچ سکتا ہے نہ کسی جن دا ہاتھ پہنچ سکتا، ہوئی جو لوح محفوظ جی اگر اتھے کہنا عمل دخل ہوئے تو پھر محفوظ کیڑی ہے۔ اس واسطے اللہ اس لوح دا نہ ہی لوح محفوظ رکھا ہے، نہ اتھے کسی دی نظر پہنچ سکتی ہے نہ اتھے کسی دا ہاتھ پہنچ سکتا ہے۔ وقت بعد وچ آیا محمد پاک دے سینے ہوتے، کتھے آیا؟ اللہ نے فرمایا کہ تھانوں شک پیدا ہو گیا اس قرآن پاک دے اندر، جیڑا قرآن اساں محمد دے سینے ہوتے اتارے، ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین۔ اساں اس قرآن نو محمد سونے تے نازل کیتا ہے، لہٰذا حفاظت بھی اساں آپ کرنی ہے اس قرآن پاک دی، تے اے قرآن ہے بھی ایسا بے مثال قرآن جو اس قرآن جئی صورت بھی دنیا دے اندر کوئی دوسرا نہیں پیش کر سکتا۔ لہٰذا اللہ نے قرآن دی حفاظت دا ذمہ خود لے، نحن نزلنا الذکر وإنا لہ لحافظون، اساں خود ذکر نو اتارے ہے تے خود ہی اس ذکر دی حفاظت کریں۔ قرآن آج محفوظ ہے یا نہیں؟ پوری امت دا اجماع ہے، پوری امت دا، لیکن امت مسلمہ مسلمانوں دا اتفاق ہے کہ قرآن محفوظ جوں دا توں، جویں قرآن نبی سونے تے نازل ہویا آج اسی طرح محفوظ ہے تے قیامت تک محفوظ ہے۔ لیکن ایک طبقہ ایسا ہے، ایک طبقہ ایسا ہے جیڑا آدھا ہے جو قرآن محفوظ نہیں، قرآن محفوظ نہیں، بلکہ صرف غیر محفوظ نہیں آدھا بلکہ قرآن نو ناقص تے نامکمل آدھا ہے۔
کہ قرآن نامکمل ہے، جڑا موجودہ قرآن ہے سارے کولوں اے ناقص قرآن ہے، نعوذ باللہ اے نامکمل قرآن ہے، اے تغیر تبدل تھے ہویا قرآن ہے، اس دے اندر تبدیلیاں تھی گئیں، اس دے اندر تغیر آ گئے، او اصلی قرآن نہیں جڑا قرآن لوح محفوظ تو محمد پاک دے سینے تے اتریا تے پھر نبی پاک نے جس قرآن نو پڑھ کے سنایا، اے قرآن جڑا ساڈے کولے اے نعوذ باللہ اصلی قرآن نہیں۔ ایک طبقہ ہے پاکستان دے اندر بلکہ بر صغیر دے اندر اور دنیا دے اندر ایسے افراد بھی موجود ہیں، ایسا گروہ بھی موجود ہے جڑا قرآن نو محفوظ نہیں منتا۔ تے اگر قرآن محفوظ نہیں تو دین محفوظ ہے، پھر شریعت محفوظ ہے؟ اگر قرآن محفوظ نہیں، نہ نبی دی نبوت محفوظ رہندی ہے، نہ نبی دی سنت محفوظ رہ سکتی ہے، نہ دین محفوظ رہ سکتا ہے، نہ شریعت محفوظ، کوئی بات بھی محفوظ نہیں رہندی، پھر تو دین دا کوئی اعتبار ہی نہ رہا۔ جو صحیح چیز کڑی ہے تے غلط چیز کے لیے او میاں دین محفوظ مننے تو قرآن پاک نو پہلے محفوظ مان۔ جیڑا قرآن پاک جو شک کرے سی تو سمجھو سارا دین مشکوک ہو گیا۔ دین دی حفاظت ہے قرآن پاک نال، نبی دی شریعت دی حفاظت ہے قرآن پاک نال، پورے دے پورے شریعت دے نظام دی حفاظت ہے قرآن مقدس دی حفاظت نال۔ یہ اگر قرآن پاک جو شک پہ گیا تو نبی دی نبوت بھی نعوذ باللہ مشکوک ہو گئی، پورا دین مشکوک۔ لیکن وہ لوگ بدبخت بد نصیب قرآن نو غیر محفوظ کیوں آدن؟ کیوں آدن جو قرآن تبدیل ہو گئے؟ کیوں آدن جو قرآن ناقص ہے؟ جی اس واسطے جو در اصل انہوں نے دشمنی ہے نبی دے صحابہ نال۔ کہنے نال دشمنی نبی دے صحابہ نال دشمنی ہے، ابو بکر صدیق نال دشمنی ہے، حضرت عمر فاروق نال دشمنی ہے، حضرت عثمان غنی نال دشمنی ہے۔ اور قرآن نو اگر محفوظ منن تو صحابہ کرام نو مننا پوندا ہے۔ صحابہ نو صرف مننا نہیں بلکہ صحابہ نو پوری امت دا امام تے پیشوا مننا پوندا ہے۔ ابو بکر صدیق نو پوری امت دا امام مننا پوندا ہے، عمر فاروق نو پوری امت دا امام مننا پیندا ہے، عثمان غنی نو پوری امت دا امام تے رہنما مننا پوندا ہے۔ اس واسطے حقیقت دے اندر انہاں نو دشمنی ہے صحابہ نال، ابو بکر تے عمر تے عثمان نال۔ آدن اگر قرآن نو محفوظ منا، قرآن نو صحیح منا تو صحابہ کرام نو مننا پوسی۔ جو کوئی صورت ایسی نہیں جس دے وچ صحابہ دی تعریف نہ ہو۔ جیڑا قرآن پاک نو محفوظ مندا ہے تے قرآن دے اتے صحیح مکمل ایمان رکھدا ہے، او کدی بھی صحابہ دا منکر نہیں ہو سکتا، سوال ہی نہیں پیدا ہو۔ انہاں دی اے مجبوری بنی جو صحابہ نال انہاں پالنی آئی دشمنی، ابو بکر تے عمر تے عثمان نال دشمنی پالنی آئی۔ تے دشمنی کیوں پالنی ہے؟ جو او جھوٹے حبدار بڑے ہوئے نا حضرت علی دے، ہیں جھوٹے حبدار لیکن دعویٰ ہے حضرت علی نال محبت دا، اہل بیت دے نال محبت دا، عشق علی دا دعویٰ ہے، علی دی محبت دا دعویٰ ہے، حسن تے حسین دی محبت دا دعویٰ ہے۔ تے وط او آدن علی چوتھے نمبر تے خلیفہ بڑھے، ابو بکر پہلے آ گیا، عمر وط آ گیا، پھر عثمان آ گیا، تے علی دا حق ہی پہلا خلیفہ بننا۔ ابو بکر نے تے عمر تے عثمان نے علی نو خلیفہ نہیں بنا دیتا، حالانکہ علی خلیفہ بلا فاصلہ ہی۔ اس واسطے انہاں دشمنی پیدا کی تھی ابو بکر تے عمر تے عثمان۔ بھئی یہ زبردستی خلیفہ بن گئے تے علی دا حق ہے خلافت تے علی نو خلیفہ نہ نہیں بنا دیتا۔ تے وقت کیا دیں نبی پاک نے خود حضرت علی دا ہاتھ پکڑ کے تے اپنا جانشین مقرر کر کے تے اعلان فرمایا جو میرے بعد امام تے خلیفہ ہو سی تا کون ہو سی؟
علی ہو سی وہ آدھے جو نبی پاک نے خود حضرت علی نو اپنا خلیفہ مقرر کیتا ہے اپنی زندگی دے اندر تے دلیل کیڑی ہے من کنت مولا ہو فعلی مولا جو نبی پاک نے فرمایا جس دا میں مولا اس دا علی مولا ہے نبی پاک نے فرما دیتا جو جس دا میں مولا ہاں اس دا علی مولا ہے لہذا زندگی دے اندر علی دی خلافت دا اعلان کر دیتا ہے نبی پاک نے لیکن ابو بکر نے تے عمر تے عثمان نے علی نو خلیفہ نہ بن دیتا تے آپ قابض ہو گئے میں پوچھدا بھئی نبی سونا جس دے بارے امامت خلافت دا اعلان کرے زندگی دے اندر تے اس دے بعد وہ کون ہے جڑا نبی پاک دے اعلان نو پیچھا چا کرے تے پھر ایسے لوگ اگاں آ ونجن جنہ دے بارے نبی پاک نے اعلان نہیں کیتا وہ اگے آ ونجن تے جس دے بارے نبی نے اعلان فرمایا ہے اپنے تمام صحابہ دے اندر تمام مسلمانہ دے اندر تے ایک کیڑے موقع تے جلے حجت الوداع دے تو واپس آندے پہ نبی پاک اس ویلے آپ نے فرمایا من کنت مولاؤ تے اس ٹائم کتنے مسلمان ہن 1,24,000 یا کچھ بات گھٹ جڑے نبی پاک دے نال حج دے اندر شریک ہیں وت او مسلمان جڑے غزوہ تبوک دے اندر شریک ہوئے بدر دے اندر شریک ہوئے حنین دے اندر شریک ہوئے احد دے اندر جنہ دی ہزاراں تے لکھاں تعداد آئی جڑے سچے مسلمان ہیں نبی پاک دے صحابی تے اگر نبی سونے نے زندگی دے اندر اعلان کر دیتا ہے علی دی امامت تے خلافت دا تا پھر اے سارے صحابہ تے سارے مسلمان اے نبی پاک دی قیادت دے اندر کافراں نال جنگاں لڑن والے روم تے فارس دیاں جنگاں لڑن والے اور اپنے آپ نو زخمی کراون والے تے سب کچھ نبی پاک دے پیچھے قربان کرن والے انہاں نبی دے اعلان نو پورا کیوں نہ کرنا چاہیے یا کوئی نبی سونا اعلان کرے تے ابو بکر اگے آ ونجے عمر اگے آ ونجے تے حضرت علی بیچارہ وہ رہ ونجے خلافتوں حالانکہ نبی سونا اعلان کر بھی چکا ہوئے تو اس دا کے مطلب نکلیا اس دا مطلب اے نکلیا اس مارکے دے اس عقیدے تے اس اپنے نظریے تے موقف دے مطابق کہ نبی سونا بھی ناکام ہو گیا تے علی بھی ناکام ہو گیا نبی دا اعلان بھی سارا ناکام ہو گیا نبی دی محنت بھی ساری رائے گاں تے ضائع تے برباد ہو گئی تے او سارے جڑے مسلمان ہن جنگ بدر لڑن والے جنگ احد لڑن والے جنگ تبوک لڑن والے غزوہ خندق لڑن والے او سارے ہزاراں تے لکھاں دی تعداد دے اندر جڑے مسلمان ہن نعوذ باللہ او بھی دین چھوڑ گئے دین تو پھر گئے تے ابو بکر تے عمر غالب آ گئے ابو بکر کو کیڑی جادو والی چھڑی آئی جو ابو بکر خلیفہ بن گیا سارے مسلمانوں بیعت چکی تھی تے جہندے حق نبی سونے نے اعلان کیتا ہے اس نے پوچھی آئی کہیں نہیں یہ ناکامی کہیں دی بن دی مارکا سب تو پہلے ناکامی بن دیئے جڑا اے عقیدہ رکھے جو علی دے بارے نبی پاک نے اعلان کیتا ہی تے فرمایا من کنت مولا ہو فعلی مولا ہو جس دا میں مولا اس دا علی مولا اے لفظ آ کے نبی پاک نے حضرت علی نو امام بنایا اپنی جانشینی دے اندر اپنے بعد تے وطو آدھائے کہ جلے نبی پاک دی وفات ہوئی علی نو خلیفہ کہیں نہیں بنان دیتا علی نو امام کہیں نہیں بنان دیتا تے کون بن گیا ابو بکر تے عمر تا ناکام کون ہویا نبی پاک ہوئے نا بول دے کیوں نبی پاک ناکام ہو گئے نعوذ باللہ نا ساری زندگی 23 سال دی زندگی محنت کی تھی قرآن سنایا بیان کیتا اپنی سیرت پیش کی تھی اپنی سنت پیش کی تھی دین اسلام سکھایا پوری امت نو مگر ایک اعلان نبی سونا کر کے گیا تے او بھی امت پوری نہ کیتا تو در اصل تو اے نبی دی ناکامی بن دی ہے جڑا بندہ اے عقیدہ رکھدا ہے جو نبی سونے نے علی نو خلیفہ بنایا علی نو خلیفہ کہیں نہ بنا دیتا تے دوجے نمبر تے علی دی ناکامی
کہندی ناکامی دوسرے نمبر تے حضرت علی دی ناکامی بنی. کیوں؟ جو نبی پاک نے جلے ہاتھ ناپ کے تے علی نو فرمایا میرے بعد تو اے امام تے تو اے خلیفہ، تے پھر حضرت علی چپ کیوں بیٹھے رہ گئے؟ کیوں نہ میدان وچ اترے؟ تے کیوں نہ فرمایا امت دے سامنے لوگاں دے سامنے نبی پاک نے مینوں خلیفہ بنایا ہے، ہور کون بن سکدا ہے؟ میں امام ہاں، میں خلیفہ. حضرت علی بھی چپ کر گئے تے ابو بکر صدیق دے ہاتھ دے اتے علی بھی بیعت چا کیتی، تمام صحابہ تمام مسلمانہ بیعت کیتی. تے اس دا مطلب اے نکلے جو نبی پاک دی نعوذ باللہ نبی پاک دی نبوت تے رسالت دا جڑا مقصد ہے وہ ختم ہو گیا تے ناکام ہو گیا. اتنا کفری عقیدہ ہے یا کوئی نہ؟ ساری دنیا دا سردار، ساری کائنات دا سید محمد پاک صلی اللہ علیہ وسلم، جس دی شریعت قیامت تک چلنی ہے، جس دی نبوت قیامت تک چلنی ہے، جس دی دعوت قیامت تک چلنی ہے، نعوذ باللہ اس دے بارے آکھا ونجے جو نبی پاک وفات پا گئے سارے مسلمان وہ جنگاں لڑن والے، ہجرتاں کرن والے، جہاد کرن والے وہ دین چھوڑ گئے، تے جس نو نبی سونے نے خلیفہ بنایا علی نو، اس نو کہنا خلیفہ بنا دیتا ابو بکر کعبے سمجھتا. نعوذ باللہ. ابو بکر اتنا اعلیٰ درجے دا انسان آئی تھواریاں نظراں دے اندر جو نبی دی کہنا سنی، علی دی کہنا سنی تے ابو بکر دی ہر کہیں سن لئی، عمر دی ہر کہیں سن لئی. عمر نو خلیفہ چا بنایا، ابو بکر نو خلیفہ بنایا تے نبی پاک دی گل منی بھی کہیں نہیں. حالانکہ اللہ تعالیٰ فرماندا ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. اللہ کریم نے ایسا رسول بھیجا ہے جس رسول دے ذریعے اللہ نے سارے دیناں اتے اس دین اسلام نو غالب کرنا ہے. میرا محمد پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے آ گیا لوگوں، میں اپنے پیغمبر محمد پاک نو بھیجے ہے، اس شان نال بھیجے ہے، اس عزت نال بھیجے ہے، اس مقام تے وقار نال بھیجے ہے جو میرے محمد دے آمن دے بعد سارے باطل دین مغلوب ہو گئے. دین غالب ہونا تے ایک کو سچا دین اسلام. تو جڑا آدھا ہے نبی پاک دا اعلان نہ چلیا تے نبی پاک دی کہہ نہ چلن دیتی تے ابو بکر آ گئے تے عمر فاروق آ گئے تے علی بھی ناکام ہو گئے، تو گویا او نبی سونے نو بھی ناکام پہ آدھا ہے تے اللہ نو بھی ناکام پہ آدھا. اللہ دا اعلان ہے هو الذی ارسل رسولہ بالہدی، اللہ نے ہدایت دے کے سچا دین دے کے ایسا پیغمبر بھیجے ہے جس پیغمبر دے نال اللہ نے سارے باطل دیناں نو، سارے باطل عقیدہ نو، ساریاں گمراہیاں نو، سارے اندھیراں نو ختم کر دیونا ہے تے سچا دین غالب ہونا ہے. لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا. اللہ کریم فرماندا ہے اللہ کافی ہے گواہ، جڑا اللہ پاک نے اعلان کیتا ہے تے اللہ دا فیصلہ ہے جو اللہ نے اس اعلان نو پورا کر کے راونا ہے. یہ پہلی آیت ہے تے اگلی آیت دے وچ اللہ نے نبی پاک دے صحابہ دا بیان کیتا ہے. ذرا دیکھو نا قرآن پاک نے پہلی آیت دے وچ فرمایا اللہ نے رسول نو بھیج کے اے فیصلہ کیتا ہے جو اس رسول دے ذریعے تمام دین مغلوب ہو سن تے سچا دین غالب ہو سی، اللہ دی توحید دا کلمہ بلند ہو سی، محمد پاک دی رسالت اور نبوت ساری دنیا دے اتے قائم ہو سی اور اس دی صداقت واضح ہو سی، اللہ دی توحید دا پرچم بلند ہو سی. یہ اعلان کرن تو بعد اگلی آیت وچ فرمایا محمد الرسول اللہ
لوگوں محمد اللہ دا رسول ہے، والذین ماہ اشداء علی الکفار، تے جڑے لوگ بھی میرے محمد پاک دے نال رل گئے او اللہ دے پیغمبر دے صحابی بن گئے، انہاں دیاں صفتاں تے شاناں اے ہن اشداء علی الکفار، کافراں تے سخت ہن، رحماء بینہم، تے آپس دے اندر نرم دل ہے۔ اور اگلی ساری آیت دے وچ صحابہ کرام دی تعریف دا ذکر ہے۔ تو بہر کیف اس جمعے دے اتے جڑا کچھ بیان کیتا ہے اس دا خلاصہ تے مقصد یہ ہے جو قرآن پاک محفوظ ہے، اللہ نے آپ حفاظت لئی ہے قرآن پاک دی، اس واسطے اس قرآن دی حفاظت دے اندر کوئی دنیا دی طاقت خلل پیدا نہیں کر سکتی۔ جویں نبی سونے تے قرآن نازل ہویا اسی طرح آج تک قرآن محفوظ ہے۔ تے اگر قرآن محفوظ ہے تے تیرا عقیدہ ہے قرآن دی حفاظت ہوتے، تو پھر صحابہ کرام بھی سچے تے پکے مومن تسلیم کرنے پوسن، جو صحابہ دے بارے اللہ پاک دے قرآن دے اندر بار بار اعلان ہے۔ کسی مقام تے فرمایا اولئک حزب اللہ، اولئک هم المفلحون، اولئک هم الراشدون، اولئک حزب اللہ، اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ، اولئک هم المؤمنون حقا، یہ سچے تے پکے مومن ہیں۔ اس واسطے دوستو ساڈا ایمان اگر محفوظ رہنا ہے تو صحابہ کرام دی عزت تے محبت تے صحابہ نال تعلق پیدا کرن نال محفوظ رہنا ہے۔ اللہ سانو عمل دی توفیق۔ ثم قال سبيلك أقطعت الخير